गला समझना।
شریعت حقیقت قرآن دا دل ایک رات جی رات دی سام کے بستر نبی تے علی خرید لیا جزدان دا دل بس سمجھ گھنو بے ایمان دا دل زمین تو پت عظمت قرآن دسدائے جتھے دل من جاوے اوے اوتھے سجدے جائے زوندے میں اے ہو جی ابھی
ਸਨਮ ਇਹੋ ਜੀ ਆ।